اللہ پاک جڑا وعدہ اپنے بندیاں نال کرن نا او پھر کوئی عام وعدہ نہیں، میں تے تساں وعدہ کرو تے عام ہے، لیکن اللہ پاک جڑا وعدہ کرن اللہ اپنے وعدے دی وفا کردا ہے۔ تو میں وہ وعدہ تہانوں یاد کروا دیاں اور اتھوں بعد ابتدا دی شروع کریے۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن نازل کر دیتا ہے۔ اللہ دا قرآن بڑی پیاری بات دا تذکرہ کردا ہے۔ فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا۔ اللہ پاک نے عالم ارواح دے اندر ابن کثیر دے حوالے دے نال اللہ پاک نے آدم علیہ السلام دی پیر تے ہاتھ پھیریا۔ ابن کثیر فرماندے نے اللہ پاک نے آدم تو لے کے قیامت تک آنے والے انساناں نو جمع کر لیا۔ اللہ پاک نے سارے دیاں روحاں نو اکٹھا کر لیا۔ اللہ پاک نے اپاں نو سارے نو تے اکٹھا کیتا۔ عالم ارواح اندر میں بھی موجود سا، عالم ارواح اندر تسی بھی موجود سو، عالم ارواح دے اندر جڑے لوگ چلے گئے وہ بھی موجود سن دے، عالم ارواح دے اندر جنہ لوگاں قیامت تک آنا ہے وہ بھی موجود سن دے۔ یعنی کہ اللہ پاک دے پیغمبر آدم علیہ السلام دی ساری اولادی موجود ہے۔ اللہ پاک ایک وعدہ پہ کر دینے، ایک ایگریمنٹ پہ کر دینے۔ حضرت صاحب ایتھے کسے کارخانے دے اندر کسے بندے نے کام کرنا ہے، مالک دے نال ملاقات کیتی جاندی ہے، مالک دے نال پہلے گل بات کیتی جاندی ہے۔ عرش والے رب جڑا ساڈا مالک ہے، ساڈا خالق ہے، اللہ پاک نے سانو سارے نو جمع کر لیا۔ اللہ پاک جمع کرنے دے بعد فرماندے نے الستو بربکم، اور دسو میں تہاڈا رب ہے واں کہ نہیں؟ آپا سارے اوتھے بول کے آکھیا قالو بلا شہیدنا، اللہ سونیا کیوں نہیں، تو ساڈا رب ہے، تو ساڈا خالق ہے۔ اساں سارے نے اللہ پاک نال اوتھے وعدہ کر لیا، اللہ تینوں سا مشکل کوشا بھی منا دے، اللہ سا تینوں حاجت روا بھی منا دے۔ عرش والے اللہ تو ساڈا الہ ہے، تو ساڈیاں مشکلات آسان کرنے والا ہے۔ ایسا سارے نے اپنے رب نال وعدہ کر لیا، پر جدو دنیا تے آ گئے، دنیا دیاں رنگینیاں اندر آن کے ایش و آرام اندر آ کے ایسا رب نو پلا دیتا ہے۔ کئیاں نے تے رب نو یاد رکھیا، کئیاں نے رب نو پلا دیتا ہے، کئی تے رب نو یاد کر دے نے، کہ اللہ پاک نو یاد کر دے کوئی نہیں دے، حالانکہ ایگریمنٹ رب نے کر لیا ہے۔ اللہ پاک فرما دے لوگو تواڈے کھان پین دی ذمہ داری جیری میں رب عطا کر دیا دا، تانوں روزی میں رب عطا کرا دا، تواڈے رہن واسطے زمین بچھونا بنا دیا دا، تواڈے رہن واسطے آسمان نو چھت بنا دیا دا۔ دنیا دے کارخانے اندر آ کے، دنیا دی رنگینی اندر آ کے اسی رب نو بھول گئے ہاں۔ اللہ پاک اپنا وعدہ یاد کروا رہے نے لوگو، ہوتے تے تسی آکھیا سی الستو بربکم، اللہ آندا میں تہاڈا رب کہ نہیں، تساں سارے نے آکھیا قالو بلا شہیدنا، اللہ تو ساڈا رب ہے، اسی گواہی دینے ہاں، اسی قرار کرنے ہاں، ہوتے تے قرار کر لیا، آئے تے آگے پل بیٹھے ہاں، آئے تے جس مقصد واسطے سا، جس مقصد واسطے بھیجا گیا، جس مقصد واسطے رہندے پیا، وہ بھی آپا حل نہ کر سکیے۔ آپا نو رب دی زمین تے رہن دا حق کوئی نہیں دا،
ایک ملازم مالک دے کارخانے اندر وے اودی فیکٹری اندر وے اودے آکھے نہ لگے تے چھٹی کرا دیندا آندا مینوں تیرا کوئی فائدہ نہیں رکھن دا لہذا میں تینوں اپنی فیکٹری اندر ویکھنا پسند نہیں کردا ایک ملازم کر کے آئے تے مالک آندا میں تینوں اپنے گھر اندر ویکھنا پسند نہیں کردا یار اس رب دا حوصلہ ویکھ کنا اے اللہ پاک نے جیسے مقصد واسطے سی اللہ پاک فرماندے وما خلقت الجن والانس الا ليعبدون لوگوں میری عبادت کریا جے جن بھی میری عبادت کرتے نے تانوں بھی میں پیدا کیتا تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے انساناں نو پیدا کرن تو پہلے اللہ پاک نے فرشتیاں نو بھی پیدا کر دیتا اللہ پاک نے جنات نو بھی پیدا کر دیتا ہے پہلے آنے والے پیدا ہونے والے دا مقام تے اللہ ہونا چاہیدا تھی اور تے فضیلت والے ہونے چاہیے سی اللہ پاک فرماندے نہیں نہیں حضرت انسان میں تینوں ہر مخلوق نالو اللہ بنایا اللہ پیدا کیتا تینوں اللہ مکان اندر رش دیتی اللہ قسم دے کھانے دیتے ہر مخلوق نالو تینوں سونا بنایا اللہ پاک کے بات بھی دس دیندے تے ساڈے منن واسطے کافی ہو جانی سی عرش والے رب نے قسم اٹھا لئیے اللہ نے ایک قسم نہیں اٹھائی اللہ مینوں تینوں دسنا چاہندے نے اللہ سمجھانا چاہندے نے کائنات دے لوگوں سمجھاؤ فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین اللہ پاک نے چار قسماں دا تذکرہ کیتا اس مقام تے اللہ سا پوچھنا چاہنے ہاں تساں چار قسماں کیوں اٹھائیاں نے اللہ پاک فرماندے میں چار قسماں اٹھا کے دسنا چاہنا لقد خلقنا الانسان فی احسن تقویم میں انسانوں پیدا کیتا ہے ہر مخلوق نالو اللہ تے عرفہ بلند بالا بنا دیتا ہے حالے بھی انسان اپنا مقام نہ سمجھے تے کدو سمجھے دا اللہ پاک تے بار بار یاد کروا رہے نے اللہ پاک دا قرآن سنی جاؤ تے تیاری کیتی جاؤ اللہ دا وعدہ یاد کیتی جاؤ اللہ نال وعدہ کر کے قالو بلا شہدنا اللہ تو ساڈا مالک بھی ہے تو ساڈا خالق بھی ہے تو ساڈا رزاق بھی ہے اللہ تو قدم قدم تے ساڈا خیال رکھن والا اللہ تو ساڈے نال محبتاں کرن والا اللہ دے قرآن دا اور مقام فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ پاک تھے بھی اندے کائنات دے لوگوں میری عبادت کرو میرے نال شریک نہ بنایا جے اللہ پاک دی ذات صفات اندر بھی کلا ہے اللہ ذات اندر بھی کلا ہے اللہ کائنات نو بنان اندر بھی کلا ہے کائنات دا نظام چلان اندر بھی کلا اللہ انسان دی روزی دا بندوبست کرن اندر بھی کلا ہے اللہ انسان دے جوڑن اندر بھی کلا ہے دن نو لہان والا بھی اللہ کلا رات نو بنان والا بھی اللہ کلا چانو سورج دی رفتار نو چلان والا بھی کلا حضرت انسان تو پھر عرش والے رب نو کیوں چھڈ دیتا ہے اللہ نو چھڈ کے تے غیر نو اپنا الہ کیوں من لیا اللہ دی ذات شکوا بھی کر دیے میں ہر مخلوق نالو اللہ بھی بنایا تے تینوں سونا بھی بنایا تے تینوں کھانو آسے اچھا دیتا تے تینوں
مینو اس کے باوجود بھی تو وعدہ بھول گیا. عرش والے رب نے وعدہ یاد کروا دیتا ہے. فرمایا لست بربکم، او کائنات دے لوگوں دسو تے شہیدا میں تہاڈا رب ہے کہ نہیں ہے؟ اسا کیا کالو بلا شہیدنا اسا کیا سنے اللہ تو ساڈا رب ہے، تو ساڈا مالک تے مالک ہے. اسی نماز دی حالت اندر کھڑے تے آنے ایاک نعبد و ایاک نستعین. اللہ سامنے کھڑے ہو کے قرار پہ کرنے دوسرے پاسے پھر رب نو بھول جانے اللہ اپنا وعدہ یاد کروا رہے نے. اللہ دے قرآن دے اور مقام فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم. اللہ پاک فرماندے کائنات دے لوگوں میری عبادت کرو. اللہ جی تیری عبادت کیوں کریے؟ فرمایا میں تہاڈا خالق ہاں. اللہ جی تہاڈے خالق ہونے کی دلیل ہے ساڈا دل مطمئن ہو جائے. اللہ پاک فرماندے خالقکم میں رب نے تانوں پیدا کر دیتا ہے اس واسطے تو میری عبادت کرنی ہے. اگے فرمایا والذین من قبلکم میں رب نے تواڈے تو پہلے بھی لوگاں نو پیدا کر دیتا ہے. کی معنی بنیا؟ اللہ پاک فرماندے خالقکم اور حضرت انسان میں تینوں بھی پیدا کیتا ہے، میں تینوں بھی بنایا. میں تیرا بھی رب ہاں، میں تیرے باپ دا بھی رب ہاں، میں تیری ماں دا بھی رب ہاں، میں تیرے دادے دا بھی رب ہاں، میں تیری دادی دا بھی رب ہاں. میں ساری کائنات دا خالق بھی ہاں تے مالک بھی ہاں. تسی اس واسطے میری عبادت کرنی ہے. اللہ نے تے قدم قدم تے اپنا وعدہ یاد کرا دیتا ہے. اللہ پاک دا قرآن شکوا پیا کرتا ہے. اللہ پاک دے نام دیاں دعائیاں دے رہا ہے. اللہ پاک دی ذات دا تعارف کروا رہا ہے. اللہ دا قرآن بولیا فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء. اللہ پاک فرماندے نے اور کائنات دے لوگ میں تواڈے واسطے زمین نو فرش بنا دیتا ہے، آسمان نو چھت بنا دیتا ہے. وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم. اللہ پاک فرماندے میں آسمان تو بارش برسا کے زمین دے وچوں تواڈے واسطے انگوریاں میں اگا دتیاں نے. میں رب نے تواڈے واسطے تازہ پھل اگا دیتے نے. اللہ پاک دیاں باتاں کڈیاں پیاریاں. اللہ پاک تے کہہ رہے نے وستعینوا بالصبر والصلاۃ. او کائنات دے لوگ نماز پڑھو نہ رب دی نماز پڑھو نالے صبر کرو نا. اللہ پاک دے قدم قدم تے وعدے یاد کروا رہے نے. اور قرآن سنتے جاؤ دل دا زنگ اتر جائے. اللہ پاک دے پیغمبر نے جناب یعقوب علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہون لگے نا اپنے بیٹے نو کول بلا لیا. اب لا کر کے دیو میرے بیٹے ہو میں دنیا تو جانو والا میں دنیا تو چلا جاواں. میرے دنیا تو چلے جان تو بعد اے تے دسو نا تسی عبادت کیندی کرو دے. اللہ دا قرآن بولیا فرمایا ان کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعد قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم واسماعیل واسحاق
पाक इलाहम वाहिदा। बाप की प्यारी बात करता पे इथे दुनिया की मिसाल ले जाना। बाप दुनिया तो जान लगे अपनी औलाद नूं बिठा लेंदा, पुत्रो तुहाडे चाचे नाल फलानी जमीन दा ऐ रोला जे, ओ पुत्रो तुहाडे चाचे दे कोलों इन्ना हिस्सा आंदा है, ओ मेरे बेटे फलाने बंदे कोलों इन्ने पैसे लेने ने, फलाने दे नाल इन्ना उधार है। मैं सदके जावां इस बाप दी अज़मत तो। बाप अपने बेटियां नूं बुला लिया, बुला के बिठा के आंदा मेरे बेटे हो, फरमाया मैं दुनिया तो चला जावां, मेरे दुनिया तो चले जान तो बाद माता बुदून मिन बादी तुसी किंदी इबादत करो दे। बेटे बोल के आंदे ने कालो नाबुदु इलाहा व इलाहा आबाइका। अबू जी असी तुहाडे इलाह दी इबादत करांदे। अबू जी जिंदी इबादत तुसी करदे रहे, जिंदी इबादत इस्माइल करदे रहे, जिंदी इबादत इब्राहिम अलैहिस्सलाम करते रहे। अबू जी जिंदी इबादत इसहाक अलैहिस्सलाम करते रहे। अबू जी असी उनकी इबादत करांदे। अल्लाह पाक ने इबादत की जिम्मेदारी ला दी तुहाडे, तुसी अल्लाह पाक की इबादत करनी होएगी ते तुहाडे खान पीन की जिम्मेदारी अर्श वाले रब ने उठा लई है। पर असी बात उल्ट कर दी है, या ते बात समझ अंदर नहीं आई या वादा भला बैठे आ। जेरा वादा अल्लाह नाल कीता सी कालो भला शहीदना, अल्लाह तो साडा इलाह असी तेरी इबादत करांदे। असी इबादत नूं छड्ड दिता, सुबह तो लैके शाम तक रिज़्क़ दे पीछे लग गए। हालांकि रिज़्क़ की जिम्मेदारी अल्लाह पाक ने उठा लई है। इत्थे लिखे अल्लाह दा कुरान कह रहा है वमा मिन दाब्बतिन फिल अर्ज़ि इल्ला अलल्लाहि रिज़्क़ुहा व यअलमु मुस्तक़र्रहा व मुस्तौदअहा कुल्लुन फी किताबिन मुबीन। अल्लाह पाक फरमाते ने चौं लत्तां वाला होए या दो लत्तां वाला, यानी के कोई जानवर चौं लत्तां वाला होए या अपने पेट रिंगण वाला कोई होए या दो लत्तां वाला इंसान होए या हवा की फिजा अंदर उड़न वाला कोई परिंदा होए, कीड़ा या मकौड़ा होए, अल्लाह पाक फरमाते ने हर एक दे खान दी जिम्मेदारी मैं रब ने उठा लई है। हज़रत साहब अल्लाह पाक ने ते पूरी मखलूक दी जिम्मेदारी उठाई है। 18 करोड़ दी अल्लाह पाक ने 18 अरबों खरब दी अल्लाह पाक दी मखलूक है। और जितनी भी अल्लाह दी मखलूक है अल्लाह पाक अपनी पूरी मखलूक नूं रिज़्क़ दे रहा है। अल्लाह दी पूरी मखलूक की इबादत करनी पई है। अल्लाह दी इबादत दूर है ते हजरत इंसान है। और अल्लाह पाक के करीब आइए, अल्लाह पाक की इबादत करिए। अल्लाह पाक दे बड़े प्यारे वादे क्या करता है, रिज़्क़ दी जिम्मेदारी अल्लाह पाक ने उठा ली। अल्लाह पाक फरमाते ने मैं खालिक गैरुल्लाह यरज़ुकुकुम मन नशा मिनस समाई वल अर्ज़ ला इलाहा इल्ला हुवा फअन्ना तुफ़कून। अल्लाह पाक फरमांदे मैं तुहाडा खालिक हां, मैं ते तुहानू एलियां को नेमतां दे दित्तियां ने तुसीं गिन भी नहीं सकदे जे। ना रब ने आसमान तो तुहाडे वास्ते नेमतां दा नज़ूल कर दिता, रहमतां दा नज़ूल कर दिता। ना रब ने तुहाडे वास्ते जमीन दे विच अंगूरियां दा तुहाडे वास्ते इंतजाम कर दिता। अल्लाह पाक दे कह रहे ने या अय्युहन्नास अल-रुसूल अल्लाह का ऐलान फरमाया इन्ना वादल्लाहि हक़
اللہ پاک دا وعدہ حق تے سچ ہویا کردا ہے. اللہ نے تے وعدہ کیتا سی تواڈے کھان دی ذمہ داری میرے ذمے, تواڈا رزق میرے ذمے. اسی آکھیا نہیں اللہ اسی کھان دی آپے کماواں دے, کمان پھرنے آ صبح تے لنگ شام تک, اس دے باوجود بھی پریشان آ. پتہ کی چلیا اسا اللہ پاک دی بات غور کیتا ہی نہیں دا, اسا اپنے وعدے نو بھلا بیٹھے ہاں. فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. اللہ پاک خالق تے مالک ہے, اللہ غنی ہے, اللہ پاک دے در دے سارے ہی محتاج نے. جدو اللہ دے محتاج ہوئیے تے پھر وعدہ وفا کرنا چاہیے. وعدہ وفا کران دے تے ملے تاکہ اللہ دا قرآن تے قدم قدم تے وعدہ یاد کروا رہا ہے. فرمایا وعد اللہ دی عبادت کران دے, وعدہ وفا کران دے, اللہ پاک دے آکھے لگان دے, سونے پیغمبر دی اطاعت کران دے ملے تاکہ. فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات. اللہ پاک فرمان دے مومن مردانوں تے مومن عورتانوں میں رب جنات تجری من تحتها الانہار خالدین فیہا. اللہ پاک فرمان دے میں رب تانوں جنت اندر داخل کر دے آدم, ایسی جنت اندر داخل کرا دا جن دے اندر تسی ہمیشہ ہی ہمیشہ رہو گے. اللہ پاک دے تواڈیاں تعریفاں کیتے جا رہے نے. حضرت انسان ہی وعدہ بھول گیا. اللہ پاک دے کہہ رہے نے التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف. اللہ پاک تیرے قیام دا تذکرہ کر دے پہنے, اللہ پاک تیرے رکوعاں دا تذکرہ کر دے پہنے, اللہ پاک تیرے سجدیاں دا تذکرہ کر دے پہنے. اللہ پاک کنا پیار پہ کر دے نے, اللہ پاک کنیا محبتاں پہ کر دے نے. اللہ دے قرآن دے اور مقام بولیا ایتھے کسی دے کول بندہ ایمانت رکھے اوندے تے یقین کر لیندا. ایتھے بندہ کسی نال وعدہ کرے تے وعدہ وفا کرنا پر وفا دا ٹائم پھر بھی بدل جاندے نے. اللہ پاک نے وعدہ کیتا ہے, اسی رب نال وعدہ کیتا, اللہ نے وعدہ لیا تے اسی آکھیا قالو بلا شہدنا. اللہ سی وعدہ کرنے تیری عبادت کران دے, رزق دا تیرے تے یقین کران دے. جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنہیں اللہ پاک دی ذات پرندہ دا یقین ہے انہیں حضرت انسان بھی یقین کر لے رزق تو پریشان ہو ہی نہیں سکتا. اے پرندے صبح صبح دا ٹائم ہوندا ہے آپ نے گھونسلے چوں نکل دے نے اپنے گھر چوڑ پیندے نے تے خالی پیٹ ہوندے نے اور شام نو واپس آندے نے تے پیٹ بھریا ہوندا ہے. بھوک دور ہو جاندی ہے, پیاس ختم ہو جاندی ہے. انہاں دی بھوک پیاس ختم کتھوں ہو گئی ہے؟ انہاں دا یقین اللہ پاک دی ذات ہے. حضرت انسان تیرا یقین کیوں نہیں دا؟ قرآن کہندا وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. اللہ پاک دے توکل کرتے سے, اللہ پاک دی ذات یقین کرتے سے دا اللہ دی ذات یقین کرن دا شفا مل جائے دی. ساڈا تے یقین ڈاکٹر دی دوائی تے آ. اللہ پاک دی ذات یقین کرتے سے دا اللہ تیری فصل اندر برکت کر دین دے. ساڈا یقین تے سپریواں تے کھاداں تے ہویا بیٹھا ہے. اللہ پاک کہہ رہے نے میری ذات یقین کرتے سے. حضرت بندے نے
میں تینوں اولاد دے دیا دا ساڈا اولاد دا تعلق گھراں تے یقین کیتے بیٹھے آ کوئی کہندا اللہ ککڑ تے دے دے پتر بھلا ککڑاں دے نال پتر کتھوں ملدے نے اے تے رب دی مرضی اللہ پتر دے یار سوال رب دی مرضی اللہ بیٹیاں دے اللہ پاک تے وعدہ یاد کرا رہے نے حضرت انسان یقین کرتے سیدا وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ ادھر کسی دے خون دی کال یقین کرنے دا چلو میری سفارش بندہ کرن لگا ہے چلو وکیل تے مینوں یقین ہے مینوں اپنے وکالت واسطے تیار کر لیا میں جج دے سامنے پیش ہونا میری سفارش کرنے والا ہے حضرت صاحب اتنا تے یقین کیتی بیٹھا ہے تو انہاں کول جائے تینوں کی پتہ ہے تیرے جان تو پہلے دنیا تو چلے جان اتنا تے یقین کیتی بیٹھا ہے پتہ نہیں تیرے نال نہ وفا بھی کرنی کہ نہیں ہر سوال رب دی ذات یقین کر دے سیدا اللہ دا قرآن تے بول بول کے کہہ رہا ہے فَإِذَا فَتَوَکَّلْ عَلَى اللَّهِ اللہ پاک فرماندے نے تساں جڑے بھی کم دا ارادہ کر لو تسی کر گزرو تہاڈا توکل اللہ دی ذات تے ہوئے تہاڈا توکل اللہ پاک دے یقین ہوئے تسی کم کرو دیتے ہوئے دا کی اللہ دا قرآن بولیا فرمایا ان اللہ یحب المتوکلین اللہ پاک فرماندے نے میں رب دی ذات تے تساں بھروسہ کیتا ہے میں رب دی ذات تے توکل کیتا تے میں رب دی ذات تے یقین کیتا جے ان اللہ یحب التوابین ان اللہ یحب اللہ اللہ پاک فرماندے یقین کر کے کم کیتا جے میں رب تواڈے نال محبت کرا دا کیڑا بندہ جرا کوئی کام اچھا کرن لگے آکھے میرا یقین میرے رب تے آ اور بیماروں کہہ دیا کرو اللہ ساڈا یقین تیرے تے تو سانو بغیر دوائی تو شفا دے دا اللہ ساڈا یقین تیرے تے بغیر کسی دی دوائی تو بغیر کسی غیر کو جان تو اولاد دے دا اللہ مینوں تیرے ذات تے یقین ہے میری فصل اندر برکت تو پائے دا اللہ میرے تیری ذات تے یقین ہے میں اپنے ایمان کو ضائع نہیں کرا دا میں غیر دے کولوں مدد نہیں منگا دا تو میری مدد بھی کرے گا اللہ تیری مدد و واسطے انتظار اندر ہے تو اللہ دی ذات دے مد مقابل اگر غیر نو کھڑا کرے گا اللہ دی ذات دے یقین ختم ہو جائے گا اللہ غصے اندر آ جائے گا تے قرآن بول کے کہندا ہے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ اب ایک بندے دا اللہ پاک دی ذات کنا یقین ہے اندر سوالے اللہ مینوں 500 سال دی زندگی چاہیے اللہ 500 سال دی زندگی دے دے عرش والا رب آندا میرے بندے جا میں دے دتی ہے ابو داؤد اندر حدیث موجود ہے 500 سال دی زندگی اللہ دے دتی ہے یہ بندہ دعا کردا اللہ میں پہاڑی علاقے اندر زندگی گزارنا چاہنا میں پہاڑ اندر رہنا چاہنا اللہ فرما دے میرے بندے جا میں تینوں پہاڑ اندر بھیج دیتا ہے اے پہاڑ اندر بھی چلا گیا اگے آندا اللہ ایتھے تے کھان واسطے کچھ نہیں دا میرے کھان دا بندوبست بھی کر دے عرش والا رب آندا او میرے بندے تیرے واسطے ایک تازہ درخت اگا دیتا ہے اتنے پیارے نو نار لا دے تو کھا دی گا آندا عرش والے اللہ بھی دا انتظام اللہ پاک فرما دے میرے پیارے بندے تو میری ذات یقین کیتا ہے اے تازہ چشمے دا پانی پیتی بھی جا اللہ سونے سیک دے دے اور میں تیری عبادت کرا اللہ پاک فرما دے میرے بندے جا میں تینوں سیک دے دیتی 500 سال دی زندگی مل گئی ہے عبادت کرتا رہا میرے پیغمبر فرما دے
بندے نے دعا کر دیتی ادا اللہ موت دے تے سجدے دی حالت اندر موت دے دے عرش والا رب آندا میرے بندے جا میں تینوں سجدے دی حالت اندر موت دے دیتی اللہ کول چلا گیا قیامت دا دن ہویا عرش والے رب نے اپنے سامنے کھڑا کر لیا میرے رب کہندا میرے بندے جا میری رحمت دے نال میری جنت اندر داخل ہو جا اس بندے نے انکار کر دیتا اللہ نال بغاوت کر لئی سو اندر سو والے اللہ میں تیری رحمت نال جنت اندر نہیں جانا چاہتا میری 500 سال دی عبادت کدھر گئی میرے رکوع تے قیام تے سجدے کدھر گئے اللہ سونیا میں تے اپنی عبادت دے یقین تے جانا چاہنا اللہ پاک فرماندے میرے فرشتیو انہیں میری رحمت دا انکار کر دیتا میں جو رحمت دے نال جنت اندر بھیجنا سی اے میرا باغی بن گیا انہوں اٹھا لو تے پکڑ لو الٹا کر کے جہنم اندر سٹ دیو اللہ دی ذات نال بغاوت نہیں پابدے اللہ دی ذات تے یقین پابدائے اللہ دی ذات تے توکل پابدائے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ اللہ دی ذات تے توکل کرتے سے اللہ دی ذات تے یقین کرتے سے اللہ پاک دی ذات تے حضرت بندہ دی یقین کر لیندا ہے اللہ مشکل آسان کر دیندا ہے حضرت صاحب رمضان دا مہینہ آ گیا ہے رمضان دیاں تیاریاں شروع کر دے زندگی دا پتہ کوئی نہیں دا رب دے مہمان دی صحیح معنی اندر استقبال کر لو